ہاں جی ویراں، تسی ایہہ میرے پچھاں ویکھدے پئے ہونے ہو نا کہ ایہہ کوئی وگے شگے یا سارا کوئی ماحول شول، لیکن ایہہ تہانوں پتہ کوئی نہیں، ایہہ آیا ہویا میں کتے، تسی سمجھیا ہونا ڈیرے ڈپے تے آیا۔ السلام علیکم ویراں، کی حال نیں؟ ٹھیک ہو؟ صحتاں طبیعتاں کیسیاں نیں؟ تے اج میں تہاڈے سامنے جیہڑا اج دا ولاگ نہیں، ایہہ میں تہانوں اک منڈی دے وچ ہی نا ایسی جگہ وکھاؤن لگا جتھے تسی ویکھ کے حیران ہوویسو۔ تے ویکھو نا، تسی اینج ویکھدے پئے ہونے آ وگے شگے سارا کجھ، عوام مطلب ہے ہی کوئی بندہ نہ، لیکن نہ، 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 ایہہ اوہ جا ہے جیہڑی سب نال مہنگی جا ہے۔ ایہہ جا وی بڑا ریٹ جے تے لینا بڑی اوکھی جے۔ تے باقی میں تہانوں اس گلاں دے بارے دسدا۔ تے مٹھیا آ ویکھو تسی، اک وار ویکھو نا پروں، میں اک وار مارنا، ایہدا ماراں کیمرہ۔ اے ویکھو۔ ایتھے آبادی چیک کرو نا، اے آبادی ہے تے اے۔ لیکن ویرو، ایہہ جا ایہہ اوہ آ کہ منڈی دا مشہور ایریا جنہاں آکھیا ویندا صوفی سٹی۔ اتھا نہ نہ کردیاں وی گھٹ توں گھٹ وی ریٹ نہیں جیہڑا 7 لکھ توں مرلہ ہے۔ تسی انجے سمجھ چھڑیا کہ وگے شگے نیں تاں کوئی جاتے جوتے کھیڈدے۔ نہ، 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 نہ۔ ایہہ بڑی مہنگی جا۔ اس توں اگاں ٹردے چلو تے تہانوں میں اک ایسی جگہ وکھاؤندا۔ منڈی والے نوں برانڈ کیوں آہندے نیں؟ ایہہ شیراں دا شہر آ۔ اس شیراں دے شہر وچ برانڈ چیزاں بہت بہت زیادہ نیں۔ تے اتھے میں تہانوں وکھاؤندا منڈی والیاں دے بارے وچ، انہاں کی کی کر چھڑیا۔ انہاں اوہ کر چھڑیا جیہڑا کہ ہوندا یورپ تے انگلینڈ والے وی نہیں کر سکے۔ تے میں تہانوں وکھاؤندا، اگاں ٹردے چلو۔ تے ساڈے نال نا ساڈے اک بھائی ہور وی گھومدے پھردے پئے نیں۔ تے آ بھائی ہور مینوں لگا کچھ شے چاؤن لگے نیں۔ او بھائی، دو موبائل لبھے نہیں بھائی، کدوں لبھ گئے نہیں؟ او نہیں بھائی جی، میں اپنے رکھے ہن موبائل۔ ہاں، میں آکھیا لبھ گئے نا۔ ایتھے تہانوں ہن اگلا ایریا وکھاؤنے آں، کیسا کیسا سین وکھاؤنے آں۔ لو مٹھیا، میں جیہڑی شان تہانوں شے وکھاؤن آیا ہاں نا، اوہ تہانوں میں، میرے پچھوں ویکھو نا اک واری۔ اے ویکھو، سارا کجھ ویکھو اک واری ماحول۔ تے اے بلکہ میں تہانوں زوم کر کے وکھاؤنا۔ اے ویکھو، زوم کرنا زوم۔ آ ویکھو، لو جی، آ جاتک جوتک پھردے ہی پئے نیں۔ تے لیکن ہن جیہڑی تہانوں اک ول شے وکھاؤں گا نا، اوہ اے ویکھو۔ ساڈے منڈی والے جیہڑے نا، ایہہ برانڈ اتھوں خریدے نا، انہاں ویکھیا نہیں، اے اوہ پرزا بنا چھڑیا جیہڑا امریکہ وچ آ۔ اے لو مڑ۔ تاں اتھاں ہن شوق نال تصویراں شصویراں چھکو۔ تے نہ ٹینشن بنسی کسی شے دی۔ ساریاں نے ایہہ ہونا کہ تسی امریکہ بیٹھے ہو نا۔ تے جے نہ دن شیراں دا شہر منڈی بہاؤالدین۔ اے ویکھو بچے شچے تصویراں وی چھکدے پئے نیں، تہانوں وکھاؤندے آں۔ باقی تسی اتھاں ماحول ویکھدے جاؤ نا۔ اے ویکھو پراں شے کوئی نہیں، لیکن اتھاں جیہڑا انہاں آ پرزا جیہڑا بنیا نہیں پیا، ایہدے کول بچے شچے آئے ہوئے نیں۔ تے اے ویکھو کوئی تصویراں شصویراں ہوندیاں پئیاں نیں، اتھاں عوام پھردی ٹردی پئی ہے۔ اس توں بعد تہانوں اگاں لے وینے آں، اک ہور جا وکھاؤنے۔ آ ویکھو نا، آ مٹھیا۔ آ ہن پنڈاں والیاں نوں پتہ ہے کہ جیہڑے پنڈاں والے نہیں، اوہ دس سکدے نیں، دوجیاں نوں نہیں پتہ کہ شے آ۔ ایہہ پنڈاں والے ہو، ایہہ دسو بھلا کیہڑی شے آ۔ تے لو جی۔ ایہہ ویکھو نا، تہانوں میں نا اتھے دو ترے شیاں وکھاؤن لگا۔ او لیکن ایہہ تسی دسنیاں ہن کہ شیاں۔ تے تہانوں ادھر کیمرہ مارو نا۔ آ شے جیہڑی ہے، ایہہ ہن پنڈاں والے دس سکدے نیں ہے کہ شے۔ تے اس توں اگلی شے تے لے آؤ نا اک واری۔ نہیں، اوہ نہ تے لیندے۔ ایہہ ویکھو، ایہہ کیہڑی شے آ؟ ایہہ وی دس تہانوں پنڈاں والے ہی سکدے نیں۔ تے تہانوں اس گلاں دا کوئی نہیں پتہ ہونا۔ باقی مٹھیا، باقی تہانوں ہر شے وکھائی ہے، پورا ہیگا ما۔ اوہ اگاں تہانوں اگوں اک ہور شے وکھاؤنے آں۔ لیکن ایہہ تسی گلاں جیہڑیاں نیں تھلے کمنٹ چ دسیا کرنیاں نیں کہ ہن کے شیاں۔ اٹھیا ہویا ٹاؤن بڑا VIP ہے تے ایہہ نہیں صوفی سٹی دا ناں ہے۔ تے تسی ویکھو نا، ماحول بڑا ہے۔ تے باقی ایہہ ویکھو بلڈنگاں بندیاں پئیاں نیں، جیہدا میں تہانوں سارا کجھ دسیا وی ہے نا۔ ایہہ ویکھو ساریاں بلڈنگاں بندیاں پئیاں نیں۔ جتھے میں بیٹھا ہاں پارک آ، تے میں آہدا تساں اجے تک ویکھے کوئی نہیں، تہانوں اگلی ولاگ وچ میں وکھاؤساں منڈی بہاؤالدین دیاں کوئی ایسیاں ایسیاں جائیاں وکھاؤساں۔ ایہہ شیراں دا شہر کیوں آ، ایہنوں کیوں آکھیا ویندا ہے، منڈی والے جیہڑے نیں ایہہ برانڈ کیوں نیں؟ برانڈ ہونا دے واسطے عوام نوں صرف ایہہ نہیں کہ اپنے آپ نوں سوٹ پاؤنے چاہیدے نیں، برانڈ ہونے واسطے اپنے کم وی وکھاؤنے چاہیدے نیں۔ تے ایتھے ہی میں اپنی اج گلاں ڈکداں۔ اج دا ولاگ کردے آں ختم۔ ہسدے رہو، وسدے رہو، تے رب سوہنے دے حوالے۔